رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند بادنا سب پڑھئے الصلاة والسلام علیکہ یا وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله گوج پا دیو سب پڑھئے الصلاة والسلام علیکہ یا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگے سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سربر کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام علماء کرام ناطقان شریع لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی انتہائی عزت ماب حاضرینوں سامعینوں سامعات دوستوں بزرگوں نوجوان ساتھیوں اجدہ پکیزہ پروگرام بسلسلہ تیسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ شاہی چوک غلام محمد آباد ضلع فیصل آباد اندر انعقاد پذیر ہے جس کا انتظام السلام بابا جی حاجی محمد ادریس صاحب بھائی محمد متین صاحب بھائی محمد مبین صاحب جنہوں نے اپنی والدہ ماجدہ دے سال ثواب دے بزم نو سجایا رب تعالی مرحومہ دے درجات بلند فرما کے قبر دیاں سختیاں قبر دے عذاب تو محفوظ فرمائے اور میں مشکور و ممنون ہوں میرے برادری اکبر عالمی شہرت یافتہ نقیب ملت اسلامیہ الحاج حاجی افتخار احمد رجبی صاحب جنہ دی معرفت دے نال میں تہاڈی زیارت واسطے حاضر ہاں رب تعالیٰ میرے بھائی نو عمر خضری عطا فرمائے صحت والی لمبی عمر عطا فرمائے اور اسی طرح سیدہ زہرا بطول دا نکر تے سیدہ زہرا دی چوکڑ تے چکر دی توفیق عطا فرمائے رات کافی بیت گئی ہے بھئی رات دے 12:30 ہو چلے نے میرے بھائی نے میں جڑا ٹائم دیتا میں اپنے وقت دی پاسداری کر دیا میں حاضر ہو گیا یہ محفلہ چ روز مرہ دا معمول ہے اونچ نیچ ہوندی رہندی ہے میرے برادرز بھائی محمد متین اور مبین صاحب نے میرے ذمے عظمت والدین دے حوالے تے نال موضوع دیتا ہے
اس ہی متعلق میں قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کردہ شرف حاصل کیتا ہوگی۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ میں تہاڈا پالن ہار تہاڈا رب تسانو حکمن اس بات دی وصیت کر رہا ہوں کہ اللہ تعبدوا الا اياه، کہ جدوں بھی عبادت کریا جے میں خدا دی کریا جے۔ غلام محمد آباد والیو، میں پہلی مرتبہ تہاڈے اس علاقے وچ نہیں ہاں بھئی، میں پتہ نہیں کتنی دفعہ آ چکیا، تساں یقیناً مینوں پہلی مرتبہ نہیں سن رہے بھئی۔ تے اے میرے بڑے ویر نے افتخار رضوی صاحب تشریف فرمانے تے اسی ایڈے ایڈے سن تے انہاں نوں انج ویکھے اج جوان ہو گئے تے اج بھی انہاں نوں اونج ہی پے ویکھنے بھئی، ٹھیک ہے۔ تے انہاں مینوں بڑا بڑا علماء دینا کہ پورے پاکستان وچ بڑی سبحان اللہ کرا دیو، پر کہ سب تو بڑا علماء انہیں میرے حضرت صاحب نوں دے دینا بھئی۔ تے انہاں جا کے کہنا جی میں تہاڈے پتر دی بڑیاں گلاں سننا، تسی آپ بیان کر دیو، تے میں فیصل آباد گیا سا تے اون دے کول فیصل آباد یہ بولدے ہی کوئی نہیں بھئی۔ اچھا میں دعا کرنا علماء نقبہ سارے آمین فرمان کی دعا قبول ہو جائے گی۔ یا اللہ جڑا سارے تو اچھی سبحان اللہ بولے، اپنی امی نو امی جی کہہ کے پکارے بھئی۔ کہ مولا تیرا کی جاندہ جڑا دومیں ہاتھ چکے اس اچھی سبحان اللہ بولے، اپنے ابو نو ابی جی کہہ کے پکاریا کرے بھئی۔ ماشاءاللہ اللہ نے فرمایا کہ میں تہاڈا رب تسانو حکمن اس بات دی وصیت کر رہا کہ جدوں بھی عبادت کریا جے میں خدا دی کریا جے۔ میری عبادت تو بعد جڑا سارے تو اہم کم ہوندا ہے وبالوالدین احسانا، اپنی امی تے اپنے ابے نال پیار کریا جے۔ اللہ کریم نے جتھے جتھے والدین دا ذکر فرمایا نال اپنی عبادت دا ذکر فرمایا۔ عرض کی تھی یا اللہ ذکر ماں باپ دا کرنا ہوتا ہے، ذکر تسی اپنا چھڑ لیتے ہو، وجہ کیے پروردگار نے ارشاد فرمایا کہ ایک لتے کھلو کے ساری رات اللہ اللہ کردہ رو، ساری رات تسبیحاں پڑھدا رو، ساری رات ورد وظیفے کر، ساری رات سارے سجدے وچ رکھ۔ اگر صبح اٹھ کے تیری ماں تے تیرا باپ تیرے تے ناراض ہو گیا، میں نے تیرے رات جگراتے دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ نے فرمایا جے چاہنا نا میں رب دے قریب ہو جا، رب دا قرب نصیب ہو جائے، پھر انج کریا کر کہ صبح اٹھ کے اپنی امی دے قدم تے اپنے باپ دا متھا چومیا کر، تیری ساری رات ستیاں بھی گزر گئی، میں رب عبادت وچ شمار کر لواں گا، میں عبادت وچ شمار کر لواں گا۔ اللہ نے بے شمار مقامات والدین دی عظمت اور بیان فرمایا۔ پڑھا قرآن جو بولو سبحان اللہ تبھی۔ فیصل آباد والیو اے ماشاءاللہ جڑا نوجوان ہار پا کے گیا نا، اے رات میں نہ کو سمندری 45 اڈا، اے اتنی دور تو میرے کو آگے نے پورا قافلہ لے کے رات میں انہ دی مسجد ساتھ آج اے پھر اے فیصل آباد بھی آگے نے انہ بڑا بڑا علماء دینا ہے کہ راتی ساڑھے کو بڑی سبحان اللہ کرائی سی تے تو آڑے کو بولے ہی نہیں ہوئی۔ اچھا جیڑا تیرا سنی ماں دا پتر بیٹھا نا، جیڑا اپنی امی تے ابے دی شان سنن آئے ہے، او دو میں ہاتھ چوکے آکھے بلا سبحان اللہ۔ اچھا جیڑا اپنی امی تے ابے نال جنہ پیار کردا ہے انہی اچھی ہاتھ چوکے آکھے بلا سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسرے مقام دے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ تیسرے مقام دے اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ چوتھے مقام دے اللہ نے فرمایا اَنِشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ نے فرمایا میں تہاڈا پالنہار تہاڈا رب تسانو حکم نے سبادی وصیت کرنا وا کہ جدو بھی عبادت کرے آجے میں خدا دی کرے آجے،
میری عبادت تو بعد جڑا سارا تو اہم کام کرنا ہے اپنی ماں تے اپنے باپ نال حسن سلوک کرے آجے عرض کیتی یا اللہ میں عبادت تیری کرا اپنی ماں تے اپنے باپ نال حسن سلوک کرا پھر عطا کی کرے گا اللہ نے فرمایا بندیا عبادت میری کری جا اپنی ماں تے اپنے باپ نال حسن سلوک کری جا پھر رب کو جو منگے گا میں بھی عطا کری جاواں شرطے میں عبادت ہوندی کر اپنی بڑی ماں تے اپنے بڑے باپ دے نال پیار کر اے امت مصطفیٰ نو حکم نہیں اللہ نے پچھڑیاں قوماں اولاد یعقوب بنی اسرائیل کو بھی پکاتے پیڑا وعدہ لیا اللہ نے فرمایا کہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بنی اسرائیل اے بنی اسرائیل والو لا تعبدون الا اللہ جدو بھی عبادت کرے آجے میں خدا دی کرے آجے میری عبادت تو باجرہ سارے تو اہم کم کرنے پبل والدین احسانہ اپنی امی تے اپنے ابے نال پیار کرے آجے اب میں تو ہنو پہلے بنی اسرائیل واللہ کے جاؤں حضرت علامہ عبدالرحمن صفوری رحمت اللہ آپ اپنے ملفوظات لکھ دینے کہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام ملک شام تو ملک انتاکیہ یا ملک انتاکیہ تو ملک شام دا سفر فرما رہے اللہ دے نبی او موسیٰ علیہ السلام کے جڑے ڈریکٹ کرنا رب نال کر لیں دے بس توجہ ایک باری میرے بال کرے جے میں تھوڑ جی گرفت بنا لما پھر میں تو ہڈا رانجا راضی کر دیتے پہلے بس تھوڑی جی سماعت مضبوط کرو میرے والے بیٹھو افتخار عزیز صاحب جدو اللہ دے نبی موسیٰ علیہ السلام تھک گیا نا میں بڑی لطف سی بات سنان لگا کلمہ ربانی سن تھک گئے تے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں تیرا کلمہ تے تھک گیا سواری دی لوڑ ہے فیصلہ آبادیوں میری اکھ چ اکھ پا کے جملہ سنوں گے تے تڑپ جاؤ گے لطف آئے گا اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں تیرا کلمہ تے تھک گیا سواری دی لوڑ ہے اللہ نے فرمایا موسیٰ جے سواری چاہیے نا تے جا او پہاڑی دی چوٹی تے چلا جا اتھے میرا بندہ بیٹھے اون دے کول جا کے سواری مانگ او تینوں سواری دے دے گا اللہ دے نبی موسیٰ علیہ السلام ٹردیاں جڑے بیلے گیا نا پہاڑی دی چوٹی تے جا کے بیٹھا کہ ایک سفید ریش سفید داڑھی والا بابا اس بابے دیاں اکھاں بند تو او بابا اللہ اللہ کری جا رہا اللہ اللہ کری جا رہا اللہ دے نبی موسیٰ علیہ السلام قریب کھڑے ہو کے نا تے بول کے کہندے نے جی السلام علیکم اس بابے نے نظریں اٹھائیاں اللہ دے نبی دی اکھ پا کے کہنے لگا جی وعلیکم السلام موسیٰ علیہ السلام اللہ دے نبی موسیٰ علیہ السلام حیران ہو گیا بابا پھر یاد الہی بچو مست ہو گیا اللہ دے نبی موسیٰ علیہ السلام حیران ہو گیا کہ اس بابے نو میں نام تے دسیا کوئی نہیں میرے نام تک کی میں پتہ لگ گیا اس بابے نے پھر نظریں اٹھائیاں ہاتھ جوڑ کے عرض کیتی نبی اللہ اے تسی اے پیا سوچ دے ہو نا کہ تہاڈے نام دا مینوں کیویں پتہ لگ گیا یا تے ایتھے بیٹھے ہو تے یا اٹھ کے چلے گئے ہو مینوں نہیں پتہ اتنا بڑا جملہ دے چلے ہاں نبی اللہ تسی اے پہ سوچ دے ہو تے ہاڈے نام دا مینوں کیویں پتہ چلیا نبی اللہ سچی دسے آجے او جڑا رب تہانوں اتنی دور تو میرے کول بھیج سکدا ہے تہاڈا نام بھی مینوں دس سکدا ہے سبحان اللہ تہاڈا نام بھی دس سکدا ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام پھر سوچی پہ گیا بابا یاد الہی وچ مست ہو گیا اللہ دے نبی پھر سوچی پہ گئے اللہ دے نبی کدے دکھڑ کدے پہاڑ کدے لیندے کدے چڑھدے کدے مشرق کدے مغرب کدے شمال کدے جنوب کدے سجے کدے کھبے پہ ویکھن کہ قریب بستی کوئی نہیں پنڈ کوئی نہیں گراں کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں دے گا اس بابے نے رضوی صاحب پھر نظریں اٹھائیاں ہاتھ جوڑ کے عرض کیتی نبی اللہ تہانوں تے سواری چاہیے نا تہانوں تے سواری چاہیے نا اجازت ہوے تے سواری آ جائے اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرمان لگے جی سواری آ جائے اس بابے نے انج کر کے نا آسمان وال ویکھیا تے بدل دے ٹکڑے فضا وچ جا رہے بدل دے ٹکڑے فضا وچ جا رہے بابا انج کر کے اشارہ کر کے کہنے لگا بدل دے ٹکڑے آ زمین تے آ مینوں تیرے نال کم ہے
بدل دا ٹکڑا زمین تے آیا، بابا بول کے کہنے گا سواری بن جا، بدل دا ٹکڑا سواری بن گیا۔ ان اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے سواری تے بھول گئی۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام کہنے لگے بابا دس کنی کی اللہ کیتیا، 10 کنیاں کو تسبیحاں پڑھ لیانی، 10 کنے کو سجدے کر لینی، 10 رب نو کنا کو راضی کر بیٹھا ہے کہ آسمان تو بدل دے ٹکڑے زمین تے بلا لینا ہے۔ اس بابے نے ہاتھ جوڑ کے عرض کی نبی اللہ اے میری اللہ دا کمال نہیں، اے میریاں تسبیحاں دا کمال نہیں، اے میرے سجدیاں دا کمال نہیں، اے میرے راتاں دے جگراتیاں دا کمال نہیں۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرما لگے بابا 10 کیڑے عمل کردہ رہیاں ہیں، ہاتھ جوڑ کے عرض کی نبی اللہ اے میرا کمال نہیں، میری ماں دیاں دعا ماں دا کمال ہے، اے میری ماں دیاں دعا ماں دا کمال ہے۔ نبی اللہ جڑے بلے میں جوان ساؤں، میرے گھر میں جو بڑی میری ماں بیمار سی، نبی اللہ میں کچھ نہیں کردہ رہیا، 10-20 سال اپنی ماں دی خدمت کردہ رہیا۔ نبی اللہ جڑے بلے میری ماں دا آخری بیلا آیا، میری ماں نے اند کر کے بازو پھیلا لے تے رو کے کہنے لگی پترا آجا ماں ٹر چلیا، پترا آجا ماں دے سینے لگ جاؤ، کیا مطا کسے ماں دے سینے نہیں لگنا۔ نبی اللہ میں دوڑ کے جا کے ماں دے سینے نال لگیا، میری ماں رو کے کہنے گی یا اللہ میں پتر تے بڑی راضی چلیا، 20 سال پتر میری خدمتہ کردہ رہی آئی، میں جو کے دی رہی آؤں پتر میں نو لیا کے دیتا رہی آئی۔ نبی اللہ میری ماں نے ہاتھ چک لے تو رو کے کہنے لگی یا اللہ میں پتر تے بڑی راضی چلی یا اللہ میں ٹر چلی 20 سال پتر میری منداری آئی، میرے جان تو بعد تو اندیا منداری میں ٹر چلی میں ٹھر چلیاں تے یا اللہ 20 سال پتر میریاں مندہ رہی ہے تے میرے جان تو بعد تو اندیاں مندہ رہی۔ اس بات سے میں تے پڑھنا ہونا کہ عظمتاں کی سناوا ماں دیا، جیڑا اپنی امی نال جنہ پیار کردہ ہے تو میں ہاتھ چکے جھنڈے بنا کے لہرا کے گونج پا کے پڑھ لو عظمتاں کی سناوا، سارے ہاتھاں نو چکو اپنی ماں دے اپنی ماں دی شان نو بیان کرو، سارے چک گیا آنکھوں کہ عظمتاں کی سناوا ماں دیا تار دیا نے دعا ماں دیا۔ فیصلہ باد رہنے والے ہو آجڑیاں کوٹھیاں بنا کے بیٹھائیں، آجڑے بنگلے بنا کے بیٹھائیں، آجڑے دولتہ دے کارخانے لگا کے بیٹھائیں، آجڑیاں گڑیاں کاراں دے کوٹھیاں لے کے پھرنائیں، اندے بچ تیرا کمال نہیں، اندے پچھے تیری ماں دیا دعا ماں دا کمال ہے، اندے پچھے تیری ماں دیا دعا ماں دا کمال ہے۔ جیڑا اپنی امی نال جنہ پیار کردہ ہے تو میں ہاتھ چکے جنہ ایمان ہے جو کچھ ملے آئے ماں دیا دعا ماں دے صدقے ملے آئے، اس سنی ماں دا پتر ہاتھ چکے تے لہرا کے گونج پا کے آنکھوں یہ تار دیا نے دعا گونج پا دیو تار دیا نے دعا۔ تار دیا نے دعا ماں، سارے بولو تار دیا نے دعا ماں، سارے نہیں بولے سارے بول کے آکھو تار دیا نے دعا ماں۔
اج پتر جوان ہو جاوے نا رضوی صاحب دے ماں دے سامنے آکر کے کھلو جاندے اج پتر جوان ہووے نا اپنے ابو نو کہندا ابو جی تساں میرے واسطے کیتے کیے اج پتر جوان ہو جاوے نا تے اپنی ماں نو کہندا امی میری فکرہ نہ کریا کر میں جدوں دل کرے گا گھر آ جاواں گا اج پتر جوان ہو جاوے تے ماما روندیاں تے باپ کر روندے رہ جاندے ادھی ادھی رات ویلے ادھوندا دیا راتاں دے وچ باپ اپنے پتراں دے کارخانے ٹر جاندے نے میرے پتر نے 8 بجے آنا سی 12 بجے حالے کیوں نہیں آیا ساری ساری رات ماپیاں نو نیند نہیں پیندی پر ادھر پتر اپنے یاراں دے نال سیلمے حالاں چ فلماں ویکھن جاوے ڈرامے ویکھن جاوے اپنے یاراں دے نال اچھے اچھے کھانے کھا کے آوے ریسٹورنٹ چوں تے شام نو گھر آوے نا تے ماں کہہ دے میرا پترا آجا روٹی کھا لے تے پتر ماں نو جھڑک مار کے کہندا امی چپ کر جا میں تیرے گھر دی روٹی نہیں ہوں کھانی اج پتر ماں اگوں بولدا ہے پتر نو بولنا سکھایا ہے میری ملت دیو نوجوانوں میں ایک ایک ماں دی شان سناواں تے میرے کول وقت درکار ہے او بھی ماں سی نا جڑے تیرے میرے نبی دی رضائی ماں سی جندا نام حلیمہ سعدیہ ہے فیصل آباد دی نگری دے وچ رہن والے تے قرب جوار تو آنے والے ہو تیرے میرے نبی دی رضائی ماں اما حلیمہ سعدیہ فرماندے نے کہ ایک دن میں بنو سعد دی گلی وچ جا رہی تے دو قد دراز عورتاں نا آپس وچ گلاں کر رہی ہیں تے ایک کہنے لگی میں سنیا مکے وچ اللہ دا نبی آیا ہے اچھا میں دعا کرنا یا اللہ جڑا دوویں ہاتھ چک کے سارے تو اچھی سبحان اللہ بولے اوندے بیڑے بھی سونا یا جاوے میں سنیا مکے وچ اللہ دا نبی آیا ہے نال دی کہنے لگی میں تے سونا ہی بڑا ہے نال دی کہنے لگی میں تے سنیا ہے او انگلی دا اشارہ کرے تے چن توڑ لیندا ہے نال دی کہنے لگی میں تے سنیا انگلی دا اشارہ کرے تے ڈبا سورج بھی موڑ لیندا ہے اما حلیمہ سعدیہ فرماندے نے میں ٹردی جاواں تے سندی جاواں ٹردی جاواں تے سندی جاواں او اما حلیمہ سعدیہ جدوں کملی والے دا بچپن سی نا تے بکریاں دا ایجڑ آیا تے ایک نا سونے رنگ دی سفید بکری بکریاں دا ایجڑ واڑے وچ جا رہے تے اما حلیمہ سفید بکری والی اشارہ کر کے کہنے کہ نشی ماں نی آج جڑی سونی جی بکری ہے نا سفید اے میرے محمد دی ہے اے میرے محمد دی ہے جڑے دن تک اما حلیمہ نے اس بکری دا نام کملی والے دے نام دے نال جوڑیا نا اس بکری دیاں تے ٹوراں ہی بدل گئیاں اس بکری دیاں ٹوراں ہی بدل گئیاں تو جدوں بھی بکری آنا نا چر کے چراغاں وچوں واپس آنا ساریاں بکریاں واڑے وال ٹر پیندیاں نے تے او بکری کملی والے وال ٹر پیندی ہے انہیں کملی والے وال ٹر پینا ایک دن اما حلیمہ فرماندے نے ادھر بکریاں چر کے آئے نا تو او بھی بکری دوڑ کے نا کملی والے دے قدماں دا بوسا لین لگی تے اما حلیمہ فرماندے نے مینوں ڈر جیا لگیا کہ اے جانور ہے او بچہ ہے تے کہندے اے بچے نوں نقصان نہ پہنچا دے اما حلیمہ فرماندے نے بکری سونے وال دوڑی میں بکری وال دوڑ پئی میں بکری نوں دھکا ماریا نا فیصل آباد یہ جملہ سنو گے تڑپ جاؤ گے اما حلیمہ فرماندے نے میں بکری نوں دھکا ماریا تے بکری انج کر کے میرے وال ویکھ کے نا تے گھوری پا کے کہنے لگی حلیمہ ٹھہر جا تیرا نبی نہیں ساڈا بھی نبی بن کے آیا تیرا نبی نہیں ساڈا بھی بن کے آئے اما حلیمہ سعدیہ آپ فرماندیاں نے کہ ایک دن کملی والا نا میں گودی وچ لے لیا تے کملی والے ٹرن پھرنے والے ہو گئے کملی والے نا اپنیاں ہتھاں دیاں ہتھیلیاں دے بال اٹھ کے کھڑے ہو رہے اما حلیمہ فرماندے نے میں ویکھیا کملی والے میرے وال ٹرن لگے میں سونے نوں چک کے نا تے اپنی گودی وچ بٹھا لیا کہ اما حلیمہ نالے عربی وچ نا او لوری سنا رہیاں میں بھی سنا دیواں جو بولو سبحان اللہ اچھا جندی جندی امی نے پترا نو لوریاں سنا کے جوان کے دو میں ہاتھ چکیا سبحان اللہ جندی ماں نے کملی والے دیا لوریاں دے کے جوان کے او ہاتھ چکیا سبحان اللہ اما حلیمہ فرما دیا نے وے باقیاں چلا والڑیا ذرا ہولی قدم اٹھایا کر تے باقیاں چلا والڑیا
ذرا ہولی قدم اٹھایا کر پہ تو کھیڈ لے میری گود اندر پہ تو باہر نہ کھیڈن جایا کر پہ تو کھیڈ لے میری گود اندر کہ تم باہر نہ کھیڈن جایا کر کہ اما حلیمہ نالے متھا چم دیاں نے تے نالے بول کے آخدیاں نے وے تو چڑھ جوانی خیر دی تنو نظر نہ لگے کس غیر دی میں بھی منا کے بیخ لوا پہ تو کدی کدی رس جایا کر پہ باقیاں چالا پالڑیا ذرا ہولی قدم اٹھایا کر اما حلیمہ فرمانے نے میں بنو سعد گلی بچ جا رہی تھی اما حلیمہ فرمانے نے میں بنو سعد گلی بچ جا رہی تھی عورتاں کہہ رہی نہیں میں سنے ہیں انگلی دا اشارہ کرے تے ڈبا سورج موڑ لیندہ ہے انگلی دا اشارہ کرے چاند توڑ لیندہ ہے انگلی دا اشارہ کرے تے درختانوں موڑ لیندہ ہے اما حلیمہ فرمانے نے میں سن دی جاما تے ٹر دی جاما تے انہاں ساریاں بچ ایک بول کے کہنے کے لیے میں سنے ہیں ان دا نام محمد ہے ان دا نام محمد ہے اما حلیمہ فرمانے نے جدو کملی والے دا نام میرے کرنا بچے آیا نا تے میں نے خیال آیا نہیں حلیمہ نہیں اتے تیرے محمدیاں گلنا پہ کر دیا فیصل آباد رہنے والیوں اما حلیمہ فرمانے نے میں نے یہ جو لگے آؤں جی میں میرے پیرانوں کسے زنجیرہ پالیاں نے ادھر اما حلیمہ ٹر پیاں نے ادھر کملی والے مقام جرانہ تے گو تقسیم فرما رہے ہیں ادھر اما حلیمہ ٹر پیاں نے صحابہ فرماتے نے اساں ویکھیا کملی والے نے ایک مائی نہیں اوندیاں ویکھیا کملی والے اس مائی دے استقبال واسطے اٹھ کے کھڑے ہو گئے سچی دسے آجے وہ جتھے نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو جائے پچھے گل بھی کڑی لے جاندی ہے کملی والے نے اٹھ کے اس مائی دا استقبال کیتا اس مائی نے کملی والے دا متھا چمیا کملی والے نے مائی دے ہاتھ چمے صحابہ فرمانے نے میرے آقا اس مائی دے نال ٹر دے آ رہے تیرے بڑے مائی بیٹھن لگی میرے آقا نے اس مائی دے قدمہ دے تھلے اپنی مزمل والی کالی کملی بچھا دیتی او کملی بچھائی جس کملی دیا قسمہ رب قرآن میں چکدا ہے صحابہ فرمانے نے مائی اس چادر دی اوپر بیٹھ گئی کملی والے مائی دے سامنے دو دن ہو کے بیٹھ گئے صحابہ فرمانے نے اسی حرانا مائی دا جدو دل کر رائے کملی والے دا متھائی چم لیندی ہے کملی والے دا رخسار چم لیندی ہے صحابہ فرمانے نے اسی مائی والے بیکھی جا رہے بڑی دیر تک مٹھیاں مٹھیاں گلائیں ہوندیاں رہیاں تھوڑی دیر بعد مائی کہنے لگی کہ سونیا میں چلنی میرے آقا نے اس مائی نو درم تے دینار دیتے بکریاں دا ایجڑ دیتا مائی ٹلن لگی میرے آقا اپنے بادوان دے آسرے دے نال اس مائی نو نال لکے جا رہے تھوڑی دور جا کے میرے آقا دیاں چیخا نکل گئیاں مائی کہنے لگی بے سونیا رونا کیوں ہے میرے آقا رو کے کہنے لگے اممہ دہانو تے پتا ہے میری اممہ بھی کوئی نہیں میرا ابا بھی کوئی نہیں اممہ جی میرا بھی دل کردہ ہے کوئی میں نو پتر آکھے اممہ سمجھ کے سینے نال لگ جاواں اممہ جی میرے کولے آؤندیاں جاندیاں رہا کرو مائی کہنے لگی بے سونیا رونا میں وعدہ کرنیا میں اوندی جاندی رواگی صحابہ فرمانے نے مائی ٹر گئی میرے آقا اس مائی دی کانڈ بے کے رو دے رہے
صحابہ فرماندے نے کملی والے واپس اپنی جگہ تے آ کے روندے رہے بڑی دیر تک روندے رہے صحابہ نے عرض کی کملی والے آ مائی کون ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانہ نے عرض کی کملی والے آؤ شانہ تے تیریاں بھی بڑیاں نے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شانہ نے کہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چارداریاں میرے آقا نے فرمایا صحابہ میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چارداریاں یار او نبیاں دا امام ہو کے تے اپنی رضائی ماں حلیمہ دا اینا احترام دے ادب کرے سچی دسو فیصلہ بادیو اتھے کملی والے دی رضائی ماں حلیمہ آئیے کملی والا اینا پیار پہ کر دے یہ اتھے کملی والے دی سکی ماں آمنہ یا جاندی کملی والا ہو رہے کنا کو پیار کر دا کملی والا ہو رہے کنا کو پیار کر دا آج میں تنہوں آخری گالو او ماں دے پتر دی نہ سنا دے او جن دے نا خواجہ ویسے کر رہی ہے وہ اپنی ماں نال کتنا پیار کرتا ہے فیصلہ بات تو قرب اور جوار تو آنے والے ہو آج پتر بازار جانا ہو بنا تو کدے ماں کو پوچھ کے نہیں گیا آج ماں سارا ساری رات سارا دن پتر دیا اڈیکا لا کے بیٹھی ہوں دی پورے میرا پتر اترو آ جا گئے ایک دن خواجہ اب ایسے کرنی نا کرن دے ٹبیا میں چو اونٹ چار رہے ادھر عشق دا پھامبڑ بڑا تیز ہے تے ادھر خیال آیا عبیس ساما دا پتہ کوئی نہیں تے جوندے نبی بے خیال حضرت عبیس سے کرنی دیا چیخا نکل گئی دوڑ کے آئے نا تے اپنی ماں دے قدم پھڑ لیتے عرض کی تھی اماں اجازت ہوئے تے نبی بے خیال فیصلہ بعد اتنا بڑا اجتماع سچی دسو یار آج تسی بازار جاؤ تے ماں نو پوچھ کے کہتے نہیں گئے آج ماما رو دیا تے باپ کر لاؤں دینے پر اولادا آنکھیں نہیں لگ دیا میں اس عبیس کی شان سناوا اور جنہیں ویکھن بھی رب دا نبی جانا ہے تے پوچھ دا ماں کو لو بھی ہے جس نبی نو ویکھے تے حجان دا ثواب مل رہے انہیں ویکھن بھی اس نبی نو جانا ہے تے پوچھتا ماں کو لو بھی ہے تو ماں کہنے لگی عبیس بے پترہ تو ایک کوئی ماں دی جان ہے عبیس پترہ جے تو ٹر گیا تے ماں دیا رکھیاں کون کرے گیا میں تے اکھا تو نبی نہیں تے بڑی بڑی بیمار ہوں حضرت خواجہ عبیس سے کرنی وہ دیوار نہ ڈھول آکے رونا لگ بھئی فیصلہ بادیو ماما کو پتر روندے ویکھے دے رہے نہ جاندے اب ایسے کرنی رو رہے تھے ادھر ماں دی آبادی اب ایسے رونا جا پترہ ماں اجازت دے دیا تے جا نبی بے خیال جا نبی بے خیال ابو بکر جا اب ایسے نبی بے خیال ادھر اب ایسے کرنی دوڑ کے کہتے پانی دا کھڑا پھریا تے ماں دے سرانے دے نہ رکھیا اب ایسے کرنی ٹرن لگے نا تے ماں آواز دے کے کہنے گی اب ایس پترہ مدینے 4 پیر جانے لگ دے تے 4 آؤندیاں لگ دے بے پترہ جاندہ جامی تے آؤندہ یامی اڑیکی نا پچھے ماں بھی اڑیکا کر دیا پچھے ماں بھی اڑیکا کر دیا میری ملت یا نوجوانوں فیصل آباد والیو ماں دی قدر پوچھنیاں تے اوندے کلو پوچھ جندے سر تے ماں دا سایہ کوئی نہیں ماں ٹر جاوے نا ماں جیوندی ہوئے تے پتر رات 1 بجے بھی کام تو گھر واپس آوے نا تے ماں جاگ دی ہوئی ہے تے ماں ٹر جاوے نا تے پتر 9 بجے بھی گھر آ جاوے نا تے سارے ستے ہوندے نے تے پتر چپ کر کے اپنے کمرے پہ جو ٹر جانا اس وقت کوئی حال پوچھنا والا بھی نہیں ہوتا وہ تو لکھا تے کروڑا روپیہ دی کمائی کرے تے تیرے گھر والے کہنے نے کنے پیسے کمائے نہیں
ایک ہی ماں نے جدو قامت جامع تے ماں ایک ہی آواز دے کے کہنی پترا اپنی روٹی دا خیال رکھے پترا کھانا ٹھائم سے کھا لے جدو بھی ماں فون کر دی اجڑے پردیس ماما دے پتر رہنے نے انہاں کو پوچھ کے بیکھو اور جدو ماں دی کال جان گیا نا کہ ماں ہار والی ایک ہے لیے بے پترا ماڑا ہو گیا اپنی صحت دا خیال رکھے کر اگلائے نہ کمائیاں نو پترا پہلے کھایا پیا کر میری ملت اور نوجوانوں فیصل آباد والے وہ حضرت عبیس کہنی ٹرن لگے تے ماں کہنے لگی عبیس پترا جاندہ جامی تے آندہ یامی اڑکی نہ پچھے ماں پہ اڑکا کر دیا حضرت خواجہ عبیس کہنی چاہ چڑھ گیا تے کمری والے دے گھر والے دوڑا لگا رہے ادھر عبیس کرنی نکلے نا ادھر کمری والے بھی گھر بھی جو باہر جان لگے تے حضور فرمان لگے آشا ایک میرا دیوانہ میں نو ویکھن میں آؤں دائی آشا یا نو جان نہ دیں او میں نو ویکھن میں آؤں دائی تے میں انو ویکھن آئی انو جان نہ دیں انہیں میں نو ویکھن تے میں انو ویکھن آئی ادھر حضرت خواجہ ویسے کرنی مدینہ تجبہ بل جا رہے جڑے بلے ویسے کرنی مدینہ دی جو وچ داخلی ہوئے کدے مدینے دیاں دیواراں چم دینے کدے مدینے دی مٹی چم دینے کدے مدینے دے بچیاں نو پھڑ کے سینے نال لاندے نے تے رو کے کہندے نے بچیاں تہاڈی عظمت واری جاواں انہاں جگہ تے سا لیندے ہو جتھے رب دا یار وسدا اے حضرت خواجہ ویسے کہنی کدے مدینے دی مٹی چم کے اکھیاں نال لاندے نے تے نالے رو کے آکھدے نے تینو چم چم اکھاں نال لاواں دی مٹیے مدینے دیے لکھ وار لکھ وار میں صدقے جاواں دی مٹیے مدینے دیے حضرت خواجہ ویسے کہنی رو دیاں جڑے بلے کملی والے دے حجرے دے سامنے گئے جا کے دروازہ کھٹکھٹایا اندرو آواز آئی تے آن والے کون ہاتھ جوڑ کے عرض کیتی اماں جی کوئی ہوا تے دساں کون تے آن والے کتھوں آیا ہے ہاتھ جوڑ کے عرض کیتی اماں جی کملی والے نو باہر بھیجیا جے تے کملی والے دا دیوانہ عبیس آیا اندرو آواز یہ بھی آن والے آؤ تے کملی والے تے گھر کوئی نہیں تے دو کھڑیاں مسجد نبوی سے بہ جاؤ تھوڑی دیر مہی آ جائے گا حضرت عبیس کرنی دیا چیخاں نکل گئیاں تے رو کے کہہ لگے اماں میں کی میں اڑی کلمہ پچھے ماں پہ اڑی کیا کر دیئے کدھر ماں دا بے عدب نہیں ہو جاؤں پر اماں جی کی ہویا کملی والے تے گھر نہیں ملے پر تسی ذرا پک پردے بچی ہو جاؤ میں او بیڑائی ویخ جاواں جتھے رب دا یار وسدا ہے جتھے رب دا یار وسدا ہے اماں عائشہ فرماندیاں نے میں پردے بچی ہو گئی اندر کے بکھنیا بالا والا آیا اندے والا بچو تھوڑی تھوڑے اندے پیرہ بچو موٹے موٹے چھالے اندے گل بچو اونٹ دی کھالدہ پھٹیا پرانا لباس اما عائشہ فرماندیاں نے ایڈا دیوانہ ہے کدی کملی والے دے گھر دی مٹی چمدا ہے کدے دیوارہ چمدا ہے کدے چھوٹیاں چھوٹیاں چیزاں نو سینے نال لاوندا ہے تے روندیاں اپنے لب کملی والے دے گھر دے دروازے تے رکھے تے رو کے کہنے لگا سونیا ساما دا پتہ کوئی نہیں مدینے دے تاجدارا میں اور کچھ نہیں منگدا بس ایک عرض کر چلے آواں کملی والے آؤ کل قیامت والے روز جدو اپنے عاشقاں دی گنتی کرے بچ میرا بھی نام لکھ لے آجے بچ میرا بھی نام لکھ لے آجے ادھر عبیس کرنی دوڑ گئے ادھر کملی والے گھر آئے میرے آقا نے پوچھا عائشہ گھر کوئی آیا سی
عرض کی کملی والے آؤ ایک بڑا ہی دیوانہ آیا سی میرے آقا نے فرمایا وائے آن والے آؤ تیرے آن تو صدقے جاواں آپ آگے ٹر گیا ہے خوشبوآ محمد دے بیڑے چھڑ گیا ہے حضرت خواجہ ویسے کرنی گھر وچ یہ ڈگ دینے جویں آندھی تے طوفان دے وچ کوئی دیوار ڈگ دی ہے ادھر ماں نے آواز سنی تے کہنے لگی عبیس تے دس نبی ویکھیا جائے حضرت عبیس کرنی کول بولیا نہیں جاتا ماں کہنے لگی عبیس پترا بولنا کیوں نہیں تے دس رب دا یار ویکھیا جائے حضرت عبیس کرنی نے قدم پھڑ لے عرض کی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہنے لگی وے پترا دو کھڑیاں اڑی کے لینو ہاتھ جوڑ کے عرض کی اماں نکی میں اڑی کے لینا پیچھے تسی بھیاں اڑی کیا کر دیا سو کدھر میں تو ہاڑا بے ادب نہیں ہو جانا ادھر ماں نے پتر دا ادب کھیا ماں نے پتر نو سینے نال لایا جب ماں کہنے لگی بے عبیس پترا بے تو ماں دا ایڈے فرما بردار ہے جات نو تیری ماں دیا دعا مانی کہ سارا جگ اس نبی دیا گلہ کرے گا وہ نبی تیری ہی گلہ کرے تکبیر نعرہ رسالت علماء اہل سنت سارا جگ اس نبی دیا گلہ کرے گا تو نبی سارا بچ بے کے تیری ہی گلہ کرے گا سبحان اللہ کہ ماں دیا دعاواں سمجھنیاں ویسے کرنی دیا اور جدوں بھی کملی والے صحابہ دے اجتماع چ بیٹھنا تے ویسے کرنی دیا گلہ ہی چھیڑ کے بیٹھ جانا ایک دن تیرے میرے کریم آقا نے اپنا جبہ مبارک نا جبہ حضرت سیدنا عمر فاروق نو دے کے فرمان لگے عمر آج جبہ میرا کول رکھ لے کدھر میرا عبیس ملے نا تے اب میرے عبیس رو جبہ دے کے تے میرے عبیس رو آکھا جی عبیس اکملی والدہ فرمان ہے کہ میرا جبہ پہن کے میری امت نے بخشش دی دعا کر دے یہ او ویسے کرنی ہے ادھر حضرت عمر فاروق حضرت مولا علی تے حضرت بلال بھی ٹھوڑ پہ حضرت عبیس کرنے نو ڈھونڈن واسطے تے کسے بلال کو پوچھا بلال تو کی میں جا رہے ہیں تے بلال دیا اکھاں میں اتھرو تے رو کے کہنے لگا عشق دے چرچے تے میرے بھی بڑے نے پر میں انہوں ویکھنا ہے جن دے عشق دے چرچے دیاں گلہ کملی والا کرتا رہا ہے جن دے عشق دیاں گلہ کملی والا کرتا رہا ہے ادھر عبیسہ کرنی نو ڈھونڈن واسطے جدوں نکلے نا تے حضرت عبیسہ کرنی دریا دے کنارے تے جا رہے تے ادھر بلال دی نظر پہ گئی بلال نے حالت ویکھ نا جڑی کملی والے دسی سی تے حضرت بلال ویکھ کے نا تے بول کے کہنے لگے عبیس جا رہے ہیں تے عبیسہ کرنی انج مڑ کے بلال وال ویکھ کے تے بول کے کہنے لگے اللہ کوئی اللہ ہو دی ضرب لگائی کہ حضرت بلال غشی دا دورہ کھا کے بے ہوش ہو گئے حضرت بلال ہوش آیا نا کہ دوڑ کے عمر فاروق دے کول جا کے کہنے لگے عمر پاک تو عبیسہ کرنی ملے نا کہ حضرت سیدنا عمر فاروق جبہ مبارک کملی والدہ دے کے کہنے لگے عبیس کملی والدہ فرمانے کہ میرا جبہ پہن کے نا کہ میری امت لی بخشو دی دعا کرے اجے حضرت عبیسہ کرنی نے چند سوال کیتے سیدنا عمر فاروق دے کول تے روک کے کہنے لگے عمر فاروق جی ناراض نہ ہو تے ایک گل پوچھ لو ساری رات دا بیٹھنا ایک پاسے پر آپ میرے چند دو جملے ایک پاسے جنہوں کملی والے دے عشق تے محبت دی مستی چڑھی ہے نا دو میں ہاتھ چوکے اکھو بلو سبحان اللہ میں نے پتہ ہے اتنی ٹھنڈ دے بچ بیٹھنا اور اتنے وقت تک بیٹھنا یہ بہت بڑی سعادت والی بات ہے کیونکہ اس وقت محفل چ وہی بیٹھ سکتا ہے جنہوں کملی والا قبول کر کے رکھے دوسرا بندہ محبوب دی محفل چ بیٹھ نہیں سکتا تسی مقدرہ والے ہو بستر چھوڑ کے نرم بستر چھوڑ کے گرم بستر چھوڑ کے تسی اس وقت تک بیٹھے ہو اب ایسے کرنی ہاتھ جوڑ کے عرض کردنے عمر فاروق جی سوال کرا جے ناراض نہ ہو ہوتے عمر فاروق بول کے کہنے کہ جی بولو اب ایسے کہنا سوال ہے
حضرت عمر فاروق دے سامنے ہاتھ جوڑ کے ویسے کرنی بول کے کہنے لگے عمر فاروق جی اے دسیا جے کملی والے دیاں آ پلکاں اکھاں دے اوپر جڑیاں پلکاں ان دے درمیان جڑے آ بال نے اے ہے سن کہ نہیں سن؟ حضرت عمر فاروق نے حضرت مولا علی دے چہرے وال ویکھیا، علی پاک نے حضرت بلال دے چہرے وال ویکھیا تے بول کے فرمان گے ساری زندگی یاد دے چہرے دی تلاوت کر دے رہے پر اے تے ویکھیا ہی نہیں۔ حضرت ویسے کرنی ہاتھ جوڑ کے عرض کر دے عمر پاک جی اجازت ہوئے تے میں دس دے ماں۔ حضرت عمر فاروق فرمان گے بولو، ہاتھ جوڑ کے عرض کی لاج پالا کمری والدیاں اکھا مبارکہ دے پلکاں دے بال ہے سن گھنے سن۔ دوسرا سوال ہاتھ جوڑ کے عرض کی تھی عمر پاک جی اے دسو کملی والے دے ہاتھ مبارک دیاں آ جڑیاں انگلاں نے انہاں انگلاں دے وچ آ جڑے جوڑ نے اے ہے سن کہ نہیں سن؟ حضرت عمر فاروق حیران ہو گئے کہ ساری زندگی یار دے ہتھاں دے بوسے لیندے رہے ہیں پر اے تے ویکھے کوئی کہ آ جوڑ ہے سن کہ نہیں سن؟ حضرت ویسے کرنی ہاتھ جوڑ کے عرض کر دے عمر پاک جی میں دساں؟ حضرت عمر فاروق فرمان کے بولو، ہاتھ جوڑ کے عرض کی عمر فاروق جی کملی والے جا انگلا مبارکہ نے نا جوڑ ہے سن پر کملی والے دے ہاتھ اتنے نرم تے نازک سن پتہ لگدا ہی نہیں سی جوڑ ہے سن کہ نہیں سن۔ ہاتھ ہی انہیں نازک سن۔ او ویسے کرنی جنی ماں دعا کر دی رہی، جنی ماں دعا کر دی رہی۔ عارف کھڑی میاں صاحب فرماندے نے باپ مرے سر سایہ اٹھے گا تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کان کرے رکھوالی۔ اپنا باپ جیوندہ ہوئے نا تے بازار دے سارے کھلونے ہی اپنے ہوندے چے، خالی ماں دی شان نہ سن کے جاؤ ابے دی بھی بڑی شان ہے۔ ماں دے قدماں دے تھلے جنت ہے نا سارا نو پتہ ہے، ماں دے قدماں دے تھلے جنت ہے تے باپ جنت دا دروازہ ہے۔ ایک دن صحابہ بیٹھے تھے، ایک صحابی نے عرض کی تھی کملی والے آؤ، حضور نے فرمایا کہ جیڑا نوجوان جیڑا انسان اپنے باپ نو عبادت دی صورت اپنے باپ دا چہرہ تکے خوشی دی حالت وچ مسکرا کے تے رب انہوں ایک مقبول حج دا سبب عطا کرے گا۔ ایک نے عرض کی تھی کملی والے جڑا 2 بار ویکھے تیرے میرے نبی نے فرمایا انہوں 2 حجاں دا ثواب۔ ایک نے عرض کی تھی کملی والے جڑا 3 بار ویکھے حضور نے فرمایا او کیڑی 1 2 3 دی گنتی وچ پے گئے او جڑا 100 بار ویکھے رب انہوں 100 حجاں دا ثواب عطا کرے گا۔ جڑا 100 بار ویکھے انہوں رب 100 حجاں دا ثواب دے گا۔ میری ملت یا نوجوانوں اسے ساری رات سیل میں حالہ میں جو گزار دینے ہیں، ساری رات فلموں تے ڈرامے میں جو گزارنے ہیں، پر ایک دے خبر رکھی نہیں کہ میری ماں بھی اڑک دی ہوئے گی، میرا باپ بھی اڑک دا ہوئے گا۔ ماں دی بڑی شان ہے، ماں دے قدماں دے تھلے جنت تے پاپ جنت دا دروازہ ہے۔ پر ایک بات ذہن وچ رکھو فیصل آباد دے رہنے والیو، او جڑی تیری میری ماں دے قدماں دے تھلے تیری میری جنت ہے نا، جڑی تیری میری ماں دے قدماں دے تھلے تیری میری جنت ہے نا، او تیری امی ساڈے ابے دے کپڑے دھوندی ہے، تیری امی تیرے ابے دے کپڑے دھوندی ہے۔ اس باپ دی بھی کتنی شان ہوے گی۔ قرآن مجید اٹھا کے دیکھو ماں دی بڑی شان ہے، پر اللہ نے کسے جگہ تے ماں دی قسم نہیں اٹھائی۔ اللہ قرآن چ باپ دیاں قسماں چ گدا جائے، میں نے تیرے باپ دی قسم ہے۔ میری ملت یا نوجوانوں کیونکہ وقت بہت بیت گیا نا، میں تے اپنے وقت نو مد نظر رکھ دیا، میں بڑی دیر دا پہنچ گیا، میں کل پھر کاموں کی پہنچنا ہے اور پھر رات میں سمندری سا تو تسی بھی کافی ذوق لے کے آئے۔ اللہ پاک سارے دا آنا جانا قبول فرمائے۔ ساری رات بھی بیٹھے رہیے نا تو صبح اٹھ کے فجر دی نماز نہ پڑھی تو ساری رات بیٹھن دا کوئی فائدہ نہیں۔
ساری رات ذکر رسول نعت رسول مقبول سن کے چلے گئے تو صبح اٹھ کے نماز نہ پڑھی تے رات دا بیٹھنا پھر کس کام میں پئی ٹھیک ہے نا اج باپ نماز پڑھے گا پتر بھی نمازی بن جائے گا اج اولاداں نافرمان کیوں پیدا ہو رہی ہیں اسی رب دے نافرمان ہو گئے ہیں اگر چاہتے ہو نا کہ اولاداں فرما بردار پیدا ہون تسی اپنے رب دے فرما بردار ہو جو اولاداں تہاڑیاں فرما بردار ہو جان گیا اللہ نے فرمایا کہ الصلاۃ معراج المؤمنین نماز مومن دی معراج ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز بے حیائی اور برے کاموں تو روک دیے میری ملت دے نوجوانوں فیصل آباد دے رہنے والیو اجرے نوجوان چونکاں چ کھلوندے نے نا انہاں واسطے جملہ ہے ایک دن جبریل آئے تیرے میرے نبی دی بارگاہ تے حضور نے پوچھا جبریل اللہ نو سب تو چنگی جگہ کیڑی لگدی ہے تے سب تو پیڑی جگہ کیڑی لگدی ہے تے جبریل نے عرض کی کملی والے اللہ نو سب تو چنگی جگہ مسجد لگدی ہے تے سب تو پیڑی جگہ بازار لگدے نے اسا مسجد ویران کر چھڑیا نے تے بازار آباد کر چھڑے نے میری ملت یا نوجوانوں اگر چاہتے ہو نا کہ تہاڈے گھر آباد ہو جان تسی مسجداں نو آباد کر دو اللہ تہاڈے گھراں نو آباد کر دے گا اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے جتنے بھی تشریف لے کے آئے اللہ پاک صاحب دا آنا جانا قبول فرمائے ہر قدم دے بدلے نیکی دے خیر عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علیہ یا الہ العالمین طلبت کلام پاک و انت رسول مقبول ہوئیاں بیانات قبول منظور فرما تمام کلمہ کلام ذکر ذکر حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر پیش کرنے قبول منظور فرما تمام کلمہ کلام ذکر ذکر دا ثواب بھائی محمد مبین صاحب بھائی محمد متین صاحب اونا دی والدہ دی ارواح دے سالے ثواب پیش کرنے قبول منظور فرما مرحومہ دے دنیا دے اوپر رہنے سگیرہ کبیرہ گناہ معاف فرما کے قبر نیا سختی ہے قبر دے ضابط محفوظ فرما حاضرین مجلس دے بچو جنہ دے والدین ٹر گئے اونا دے درجات بلند فرما جنہ دے حیات نے اونا نو عمر خضری عطا فرما یا الہ العالمین بابا جی ادریس صاحب نو صحت والی لمبی عمر عطا فرما یا الہ العالمین ان دے بیٹیاں نو ان دا فرما بردار بنا ان دی خدمت کرن دی توفیق عطا فرما سانو سارے نو با جماعت 5 گھنٹہ نماز ادا کرن دی توفیق عطا فرما الہی میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے جب کھلے آنکھ تو صلی اللہ کہتے کہتے اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نزاع آئے تو دیدار عطا کرنا صلی اللہ تعالی علیہ خلقہ محمد وعلیہ وسلم اجمعین برحمتک یا